دا ٹائم دا بارے ن ویڈیو دا بالکل تازہ ویڈیو اور درال خو چکم دے آزاد مکمل جوش کی دے اور درال خوڈا جی جیل محلہ کی کئی دیر کورونا اللہ اکبر جماعت اور نیم کی جماعت اور جسے خوشا کورونا اخبل بالکل سیلاب نظر شوی دی اور دے ٹائم کی منکم اینو دا بحرین کم نظارہ تک تخیو دے ٹائم درال خوٹ دا مین کالام سندھ نہ سیوا دے اور دے بالکل دے ٹائم کے دا کالام سندھ چکم راگلے دے آگا مکمل جام کھڑے دے اور دا بحرین دوانو طرف تا بالکل جام دے اور درال خوٹ تقریباً بحرین بازار پل طرح جی سمر آباد ہے آگا تا سوزمون پا دے سکرین کی گو رہے آگا مکمل وڑی دی باران ہم دیر زیاد سیوا دے باران ہم ورے گی او پوزیشن دا درال خورت دیر زیاد دے دا مدین سرپل سراز و لاریم تقریبا دا تیر لسو منٹونا سیچویشن بلکل نارمل دی سروان دے دا دریاب بہاو چی دے اگر دیر زیاد پشدت کی دے او 134,000 ڈسچارج دفعہ ذخیرے پر مقام باندھے ریکارڈ شوے دے او نور سیوا کے دو امکانات زکدی چے باران ہم دیر پتے زی ہو رہی گی اللہ دے خیر کی کتا خلق اللہ پکار دی چے بالکل دا بائی پاس او دا طرح پونے چی دی چے آگا ٹول لری شی ریمو چی اگر یہ بارش کا سلسلہ اسی طرح شام تک جاری رہا تو بہت ہی پریشان یار ہگائی چھ سو ہوئے دو اور امیر کو دنا جو دو دنا جو پھائر وان دو باب نے بازار سے باب نے وہ کلام سے بیٹھ کے روان دو دا اوس 184,000 کیو سے ڈسچارج دے دا پل سرا دو غرش میں لاکس میں برا بلڈنگوں نے دو خاتا نے لارگی ڈیز دیا تو اب گلری ہو رشتے ہو دا سائٹ تا روڈ آو دا سیزن آخا